میرے آقا دیاں صفتاں، اوہ میرے آقا دیاں صفتاں، پہ اگر دا زمانہ آئے سب سوہنیا تو سوہنا، حسنین دا نانا صفتاں، اور رب قسم اٹھائیاں وچ قرآن دے آیاں نے، رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے، چہرہ اوہ چہرہ میرے آقا دا جیویں حسن خزانہ آئے، میرے آقا دیاں صفتاں، کیوں آنکھاں میں چن ورگا ساری دنیا جان دیے، اوہ میرے کملی والے دا اے چن وی دیوانہ اے، میرے کملی والے دا اے چن وی دیوانہ اے، ابو بکر عمر دی کی شان سناواں، قدماں وچ دوواں دا ٹھکانہ